عزیزان محترم، ذی قدر حاضرین، سامعین، مخاطبین، مسلمین، موحدین، نہایت ہی احترام دے لائق مؤسسات، موقرات، اسلامی دینی مسلکی مذہبی ماؤں اور بہنوں، رب کائنات کے دربار لا یزال دے اندر بڑی عاجزی، انکساری، ذلت اور خاری، تضرع اور زاری دے نال دعا ہے، ندا ہے، التجا ہے، صدا ہے کہ او خالق کائنات، رب الارض والسماوات، میرے جیسے ہیج میدان قلیل الفہم طالب العلم نو جمعۃ المبارک دیاں مختصر ساعتاں اور گھڑیاں دے اندر محض اپنی رضا اور عنایت کے پیش نظر صحیح صحیح، فصیح فصیح، وجیح وجیح، حق حق اور سچ سچ کہہ سکنے دی توفیق عنایت فرمائے۔ اور بعد ازاں مینوں تانوں دوواں فریقاں نوں نہایت ہی دیانتداری دے نال اس دے اتے عمل پیرا ہو سکنے دی توفیق عطا فرمائے۔ گزشتہ جمعہ سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام دی سیرت طیبہ طاہرہ دے حوالے نال انہاں دا واقعہ شروع کیتا سی، اور شروع کرن دا مقصد یہ ہے تاکہ سنن والیاں دے دلاں دے اندر اللہ دی توحید دی مزید عظمت پیدا ہو جائے۔ اس لئی اللہ نو بھی ایڈا چنگا لگا ہے اے والا واقعہ اللہ کریم نے خود قرآن مقدس دے اندر تذکرہ کروایا ہے، اپنے حبیب خطیب پیغمبر امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبانی۔ اور جس وقت اعلان توحید دا کیتا ہے اپنے گھر دے وچوں ابتدا کر کے، اگوں پھر کوئی بھی زندگی دا سا سکھ دا نہیں لیا ابراہیم خلیل اللہ نے۔ اور کمال وے کہ تاریخ دے اندر، حدیثہ دے اندر، قرآن دے اندر ایک اشارہ ہی نہیں ملتا کہ ابراہیم نے انہاں امتحانہ دے دوران اللہ دے کولوں کوئی دعا بھی کیتی ہوئے کہ یا اللہ میرے نال کی بن گئی ہے، یا اللہ دا کو گلا شکوہ کیتا ہوئے، یا آکھیا ہوئے کہ یا اللہ ساڑھے چنگے دن کدوں آؤن گے۔ نہیں، بڑے شاکر اور شکر گزاری دے نال سر نیواں کر کے جویں اللہ دی تقدیر دیاں سٹاں لگ دیاں رہیاں نے،
ابراہیم انہاں دے وچوں نکل کے اللہ دی توحید دا اعلان کردا رہا ہے. آخر دے اتے جا کے اللہ تا رزلٹ کڈیا ہے کہ اذ ابتلا ابراہیم ربہ بکلمات فاتمہن. اسا بڑے اوکھے تو اوکھے امتحان ابراہیم دے اتے پائے، لیکن کمال علی گل اے وے سارے امتحاناں دے وچوں 100/100 نمبر لے کے پاس ہو گیا. بڑی گل ہے اج دنیا دے اندر امتحان ہوئے، بورڈ دا امتحان ہے جی، 10ویں دا امتحان ہے. طالب علم امتحان دین والا جڑے ویلے کمرے امتحان دے اندر جا کے بہندا ہے نا، کویسچن شیٹ سامنے آئی ویکھ کے کتی کھرکدا ہے، اگلے لو ویندا ہے پچھلے لو ویندا ہے تے کی آندا ہے بڑا ٹاٹا امتحان نہیں پا دیتا، بڑے چگ کے سوال پائے سو، بڑے اوکھے سوال پائے نے. تے جیڑا پرچہ تیار کرنے والا ہوندا نا ممتحن، وہ کی آندا ہے کہ میں سوکھے سوکھے کر کے طالب علماں نوں سوال پائیں تاکہ سارے پاس ہو جان. جیڑا امتحان لین والا ہے یعنی کہ پرچہ پان والا ہے وہ پہ آندا ہے کہ میں سوکھا پایا ہے، تے اگے جیڑے پرچہ دین والے نے وہ کی پاندے نے اوکھے سوال پائے نہیں سانو جی. لیکن ایتھے کام ویکھو امتحان رب لین والا ہے تے ابراہیم دین والا ہے. رب پہ آندا ہے کہ میں اوکھے تو اوکھے پرچے پائے، اوکھے تو اوکھے سوال پائے، لیکن اذ ابتلا ابراہیم ربہ بکلمات فاتمہن ساریاں نو سوکھے سمجھ کے ابراہیم پاس کرتا گیا ہے. بڑا مقام ہے ابراہیم خلیل اللہ دا. گزشتہ جمعہ میں گل ایتھے کر کے چھڈی سی کہ جڑے ویلے پیو دے سامنے کھلو کے تبلیغ کیتی نا تے پیو نو گل پچی نا تے اس ویلے کی آکھن لگا دھمکی دیتی بڑی سخت قسم دی، تے دھمکی دے کے کی آکھن لگا میں تینوں اپنے گھروں کی کراں گا کڈ نکل میرے گھر دے وچوں. اے نہیں ہے کہ کڈ دیاں گا، اسا کہ نکل ہنے ہی نکل میرے گھر دے وچوں. میں اگلا کام کی کرنا ہے میں تینوں وہجرنی میں تینوں انج کر کے دے پتھر مروانے نے تینوں زندہ نو میں دفن کرا دیاں گا. یعنی بڑیاں دھمکیاں سخت قسم کی دیتیاں، لیکن دیتیاں کیوں؟ او دا قصور کی سی؟ او شروع تو آکھیا کی یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا سویا. ابراہیم خلیل اللہ نے آکھیا کی اپنے پیو نو یا ابتی او میرے ابا جان گل لے وے انی قد جاءنی من العلم میرے کول علم ہے. کیڑا علم ہے؟ وحی والا علم ہے. کسے مولوی دی لکھت نہیں، کسے شیخ الحدیث دی گل نہیں، کسے عامل تے نجومی دا تنتر تے منتر نہیں، بلکہ انی قد جاءنی من العلم میرے کول وحی والا علم ہے. تے لہذا میرا ابا انج کم کر فتبعنی میری تابعداری کر. اے دا مطلب اے نہیں کہ میں پتر تا میری تابعداری کر، نہیں، میرے کول وحی والا علم ہے تے جدے کول وحی والا علم ہوئے او دی تابعداری کیتی جاندی ہے. پھر پیو پتر دا نہیں رشتہ ویکھیا جاندا، پھر چاچے تے بھتریے دا رشتہ نہیں ویکھیا جاندا. جدوں اللہ وحی والا علم دے دے وے پاوے نوح پیغمبر نو دے وے تے پتر نو اتباع کرنی چاہیے تے جے ابراہیم نو دے دے وے تے پیو نو اتباع کرنی چاہیے تے جے خاتم النبیین پیغمبر بدر برج حلتا پیغمبر گوہر انما پیغمبر محمد مصطفیٰ پیغمبر احمد مجتبیٰ پیغمبر شفیع المذنبین پیغمبر رحمت للعالمین پیغمبر راحت العاشقین پیغمبر مراد المشتاقین پیغمبر سید الاولین پیغمبر سید الآخرین پیغمبر مقام محمود دا دولہ پیغمبر کائنات دا سیرہ تے سردار پیغمبر کل جگ دا قائد تے رہبر پیغمبر امام الانبیاء پیغمبر سید الثقلین پیغمبر سید الحرمین پیغمبر حضرت محمد الرسول اللہ
علیہ وسلم نو اللہ ختم نبوت دا تاج سجا دے وے، پھر چاچیاں نو چاہیدا ہے کہ مگر لگ جان، پھر برادری والے نو چاہیدا ہے کہ مگر لگ جان، پھر انج نہیں آکھنا چاہیدا اسی تے تیرے نال چل ٹھیک ہے تو اپنا کام کردا جا لیکن سانو رستے تو نہیں ہٹانا۔ نہیں نہیں نہیں، جدے کول وحی والا علم آ جاوے اس دی اتباع کرنا ضروری ہے۔ تائیں تے ابراہیم خلیل اللہ اپنے والد نو آکھے ابا جی گل سنو، میری گل سنو، توجہ دے نال ذرا گل سنو، فتبعنی میری تابعداری کرو اس وجہ تو کہ انی قد جاءنی من العلم، میرے کول علم آیا ہے اللہ دی طرف، یعنی وحی والا علم آیا ہے، لہذا میری تابعداری کرو۔ تے نال مسئلہ سمجھایا ہے یا ابتی لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا کا شیعہ، یہ سمجھاتا پیا ہے ابراہیم کر دیا آخرکار والد ماجد محترم صاحب حضرت ابراہیم دا پیو آذر آکھن لگا گل لے وے نکل میری حویلی دے وچوں، اگر تو اینا درسا تو باز نہ آیا، اگر تو ایو جیاں تقریرہ کولو باز نہ آیا، اگر تو اینا واضح دے کولو باز نہ آیا، اگر تو ان کر کے دے مسئلے بیان کرن تو باز نہ آیا، اگر تو ان کر کے دیا سٹا مارن تو مڑے آنا، تیر راغب انت ان آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لأرجمنک۔ اوئے ہوئے ہوئے شیرہ کدی کڈی انی پٹی ہوندی ہے، آندہ ہے جے تو مڑیا نہ ایج کر کے دیا توحید والی یہ گلا کرے تو میں پتہ کی کر رہا ہے، میں تینوں پتھر مروانے نے، میں تینوں سنگسار کر دینا، لا ارجو منہ کا میں تینوں رجم کر دینا ہے۔ تے رجم پتہ ہے سزا کی دی ہوندی ہے، زانی دی استغفر اللہ، آندہ میں تینوں سنگسار کروا دینا ہے، میں تینوں انج کر کے دے پتھر مروانے نے، ہوئے پیو تے اپنے آندہ کیوں پہ ہے؟ صرف اللہ دی توحید دی خاطر، آکو کا دے نہیں اللہ دی توحید دی خاطر، اس آکے ہر شے جا سکتی ہے لیکن اللہ دی توحید دے ہوتے حرف آن دینا نہیں۔ اگو ٹوریا جی اکھا لگے نکل میری حویلی دے وچو، لا ارجمنک وہجرنی ملیا۔ تے جڑے ویلے نکل دے پہ ابراہیم اور پیو بھی پیچھے نکلے آئے کہ اگے قوم بھی ایدی مخالف ہے، جڑے ویلے انہوں پتہ لگا کہ ابراہیم نو ایدے پیو نے گھروں کڑ دیتا ہے تے اے تے سارے مخالف ہو جان گے، ایدہ کک کنڈا رہن نہیں لگا، پھر ڈران تے دمکان لگا، لیکن نکل دیا ابراہیم علیہ السلام نے کیا اکل لگے قالا سلام علیک سأستغفر لک ربی انہو کان بی حفیہ۔ سلام علیک ایتھے سلام متارکت ہے، ایتھے دعائیہ کلمات نہیں، ایتھے وداع دا سلام ہے، یعنی میں ایتھے نو چھڑ کے جانا پیا۔ وہ جی میں قرآن اللہ نے دوجہ مقام تے تذکرہ کیتا ہے عباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سلاما۔ جڑے ویلے کو جہل توڑے نال بحث کرن لگے تے انہوں کیا کرے سلام علیکم جی ساڑی جان چھاڑ۔ دوجے مقام تے اللہ دا قرآن ہے وَإِذَا سَمِعُوا اللَّغْوَ أَعْرَضُوا عَنْهُ وَقَالُوا لَنَا أَعْمَالُنَا وَلَكُمْ أَعْمَالُكُمْ لَا نَبْتَغِي السَّلَامُ عَلَيْكُمْ لَا نَبْتَغِي الْجَاهِلِينَ۔ جاہلان دے نال بحث نہیں کرنی بلکہ انہوں نے کیا کرنے سلام علیک، انہوں دے کلو علیدہ ہو جانے۔ اگو اکا لگے سا استغفر لک ربی انہو کانا بی حفیہ۔ تے پیو مگر تے آندہ کی پیائے چنگی گلی اجوی مڑ جا، لیکن ابراہیم آندہ سا استغفر لک ربی
اتنے کئی اشکال کر دیں جی ساستغفر لک ربی، وہ جی مشرک سی پیو تے پیو دے واسطے دعا کیتی، یہ دعا شوا کوئی نہیں کیتی ابراہیم علیہ السلام نے، فرمایا ساستغفر لک ربی انہ کان بی حفیہ، میں اللہ دے کولو دعا کراں گا تیری بخشش دی۔ ایمانداری نال دسو مشرک دی بخشش ہو سکتی ہے؟ نہیں ہو سکتی نا۔ یہ بعض اوقات سبب بول کے مسبب مراد لیا جاتا ہے تے بعض اوقات مسبب بول کے سبب مراد لیا جاتا ہے۔ اصل مقصد یہ ہے کہ اللہ پاک تینوں ہدایت دے چھڑے، اللہ پاک تینوں ہدایت دے وے، جدو ہدایت مل جائے گی تو اللہ تینوں آپ ہی بخش دے گا۔ ہدایت شرط ہے، اس لئی ابراہیم علیہ السلام دی گل دا مقصد یہ نہیں کہ اللہ تینوں بخش چھڑے، اللہ مشرک نو کدی نہیں بخشدا۔ اور پھر قرآن ایک گل دستا ہے، آج لوگ ٹر پہ نے دعاواں کرن واسطے، فلانا مر گیا جی فاتحہ آخ آئیے، جی ہوتا کہ نہیں؟ اگے مرن والے دا کوئی پتہ نہیں، یہ قبر چٹ ہے، یہ مشرک ہے، یہ کوئی شریعت نال تعلق بھی ہے یا نہیں، یہ مذہب کی ہو جائے، یہ اللہ دی توحید دے تے اعتماد بھی رکھدا سی کہ نہیں سی رکھدا، یہ عقیدہ کی ہو جائے، نہیں جا کے بہ جاندے منگو دعا جی، وہ حکا پین والا تاں جو کو سوٹے لانا لیتا جی ہو جائے بیٹھے کسی اخبار اگے تریے تا کہ سگرٹ لایا تا ٹور پہنے جی، اگو منہ وہ بھی نہیں پتا کہ پڑھنا کی ہے کہ یار فاتحہ آکھو جی فاتحہ، سورت فاتحہ دا بھی نام سیدھا نہیں، فاتحہ آکھو جی فاتحہ، وہ فاتحہ شروع یہ شریعت نال کوئی تعلق نہیں جے، گل سنو میری، اچھا ضمناً مسئلہ آیا سن لو، اگے بھی دسیدہ ہوندا ہے، انہاں چیزاں کو بچنا چاہیے۔ لوگ فوت ہوندے نے، آئزہ اقارب کل من علیہ فان کل نفس ہر ایک بندے جانا ہی جانا ہے، انہاں موقع دے اتنے ویکھیا کرو کہ سانو شریعت کی سبق دیندی پئی ہے۔ بندہ ٹر کے جاندا ہے پھوڑی دے اتنے، کنہ دے کول جاندا ہے جڑے مرن آلے دے وارث ہوندے نے، لواحے کون ہوندے نے، انہاں دے کول جاندا ہے، مثلا پتر نے، بھرا نے، چاچے نے، لگ دے لانے، یہ زندیاں دے کول جاندا ہے کہ مردے دے کول جاندا پیا ہے؟ زندیاں دے کول۔ تعزیت ہوندی ہے زندیاں دے نال تے دعا ہوندی ہے مردے دے واسطے، اس وقت جڑی فاتحہ آکھو جی، یہ طریقہ کار شرعی نہیں۔ طریقہ کار شرعی کی ہے؟ تسی جا کے انہاں نو دلاسا دیو جڑے جیوندے نے، بھائی اللہ پاک تانوں صبر دے، اللہ پاک انہاں دی منزلہ آسان کرے، تواڈی انہاں دی جڑی کمی ہے اللہ کریم اس نو پوریا کرے۔ ماں پیو ہوے تے کہ اللہ پاک کمی پوری تے نہیں کر سکدا، لیکن پچھوں تسی تو اے تقیدہ انہاں نو نے جڑے زندہ نے، جڑے جیوندے نے، جڑے مویا او دے واسطے تے تو دعا کر بہ کے بھی کر سکنا ہے۔ او تے پھوڑی تے جا کے اے گل آکھے منگو دعا لوڑ کا دی ہے، اے کر بہ کے دعا مردے واسطے ہو سکتی ہے کہ نہیں ہو سکتی؟ گل غلط تے نہیں؟ پھر اے ویندے انجو اللہ معاف کرے جو ٹھٹا پورا جڑا ویران ہویا پیا، صحیح گل ہے کہ نہیں صحیح گل؟ جیڑی شریعت دے مطابق ہوئے اس گل نو سمجھنا چاہیے۔ یہ ساڈے واسطے بڑا اوکھا کام ہے، ٹر جانا جی اگر کوئی ہاتھ نہ چکے تو وہ ڈری پیڑ اگو اینج ویندے سارے وہ دلوں، اس ہاتھ نہیں چکے یہ وابی ہے، انہیں ہاتھ نہیں چکے، یہ کوئی ہور کام ہے جی، یہ بابی نے، بابی پھر وابی بھی نہیں سیدھا، یہ بابی نے۔ گل سنو، یہ دین اسلام شریعت وابیاں دی نہیں جے، یہ کسے ہور دیوبندیاں دی، اہل حدیثاں دی، بریلویاں دی، شیعہ دی نہیں، یہ جو رب قرآن و سنت دے اندر شریعت بنائی ہے نا، اسی اس دے پابند ہاں، لہذا شریعت دے اندروں ثابت کر۔ کسے موقع دے اتنے جا کے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے انج کر کے دا کام کیتا ہوئے، پھر تے تسا بھی کرو، دعائیہ کلمات نے، تسی آخ دیو دعا دا وقت مقرر ہے، جس جگہ دے اتنے جیویں جیویں کر کے طریقہ دسے اللہ دے پاک پیغمبر نے انج کر کے کرو، انج کر کے فاتحہ۔ اور پھر دوسری گل ایک اور یاد رکھو، شریعت مسئلہ بیان کر دیے، مشرک دے واسطے بندہ دعا بھی کر سکدا، او دا جنازہ بھی پڑھ سکدا۔ لوگ کہتے ہیں جی برادری ہے جانا پہندا کی کریے؟ قرآن کی آندا ہے ما کان للنبی والذین آمنوا، سبحان اللہ، ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کانوا اولی قربا۔ اللہ
اللہ دا قرآن مسئلہ بیان کردا ہے، نہ تے کسے نبی نو اے زیب دیندا ہے، نہ کسے ایمان والے بندے نو اے زیب دیندا ہے۔ اے گل ڈھکدی نہیں، اے گل جچدی نہیں، اے گل پھبدی نہیں۔ ما کان للنبی والذین آمنوا، اللہ جی کیڑی گل چنگی نہیں لگدی نبیاں نو، کیڑی گل پھبدی نہیں ایمان والیاں نو۔ اللہ فرماتا ہے این استغفروا للمشرکین، اگر کوئی مشرک مر جاوے او تے جنازے دے اوتے جا کے بندہ کھلو جاوے تے پھر آ کے ہے تے مشرک لیکن آ کم میرا بڑا چنگا ہے تے مشرک تے آ کم بڑا چنگا ہے۔ اللہ آندا ہے مشرک ہوئے پاوے حاجیاں نو ستو ہی کیوں نہ پیاندا ہوئے لیکن ہوئے مشرک بیت اللہ دی صفائی کیوں نہ کردا ہوئے مشرک مسیتے آ کے نفل ہی کیوں نہ پڑھدا ہوئے لیکن ہوئے مشرک تہجد دی نمازیں کیوں نہ پڑھدا ہوئے لیکن ہوئے مشرک۔ اللہ دا قرآن حبطت اعمالهم فلا نقیم لهم یوم القیامت وزنا، اللہ قیامت والے دن انہاں دے واسطے ترازو ہی قائم نہیں کرنا۔ کیوں نہیں کرنا؟ اس لئے کہ اے مشرک ہے۔ تا اللہ کریم نے فرمایا انتا حضرت ابراہیم علیہ السلام کی بہن نے یا ابتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا، یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن۔ سمجھو تھوڑی جی گل سمجھن والی ہے، عذاب من الرحمن، کدرے تینو آ کے رب دا عذاب پھڑ نہ لوے۔ ان یمسک مسک دا منع انہیں پھڑ لینا، کدرے رحمان دا عذاب تینو آ کے پھڑ نہ لوے۔ بڑا سونا جا اسلوب ہے قرآن دا۔ دعا کرو اللہ قرآن دی سارے انو سمجھ عطا کرے۔ عذاب من الرحمن، پیچھے لفظ عذاب دا تے اگے رحمان دا تذکرہ کہ بڑا مہربان ہے۔ کو گل سمجھ آتی ہے؟ حالا ہونا تے اے چاہیے دا سی جتھے ہوئے نا کوئی واقعہ کو خوشنما یا توبہ دا یا کوئی انج کر کے اوتھے اللہ دی غفور و رحیمی دا تذکرہ ہوندا ہے کہ اللہ غفور ہے، اللہ رحیم ہے، اللہ رحمان ہے، اللہ رحیم ہے، اللہ رحمان ہے۔ تے جتھے عذاب دا تذکرہ ہوئے نا اوتھے تے اللہ دی جباریت دا تذکرہ ہونا چاہیے، اللہ دی قہاریت دا تذکرہ ہونا چاہیے۔ لیکن حضرت ابراہیم علیہ السلام کی پہنے اپنے پیو نو این یمسک عذاب من الرحمان کہ کدرے رحمان دا عذاب تینو پھڑ نہ لوے۔ نالے رحمان تے نالے گل سمجھ آندی پئی، نالے رحمان تے نالے رحمان دا تے مطلب ہے کہ بڑا بڑا مہربانیاں کرن والا، تے نالے رحمان تے نالے عذاب۔ حضرت ابراہیم مسئلہ سمجھایا ہے، گل سن میرا پیو، گل ٹھیک ہے جڑے لوکی آندے ہیں اللہ غفور الرحیم ہے، اللہ بخشن والا ہے، اللہ معاف کرن والا ہے۔ حضرت ابراہیم دس دینے پہ گل ٹھیک ہے رب معاف کرن والا ضرور ہے لیکن رب کدی مشرک نو معاف نہیں کرنا۔ او دی غفور الرحیمی اپنی جگہ دے اتے، او دی رحمانیت اپنی جگہ دے، او دی رحیمیت اپنی جگہ دے اتے، لیکن ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء۔ جڑا رب دے نال شریک کرے اللہ آندا میں اس نو کدی بھی بخشنا۔ اگے چلو جی، ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا قال اراغب انت عن آلہتی یا ابراہیم سلام علیک ساستغفر لک ربی انہ کان بی حفیا۔ لہذا توجہ نال تساں وی اسے گل دے اوتے اعتبار کرنا ہے جیڑی گل رب دا قرآن پہ آندا ہے۔ رب دا قرآن کی آندا ہے؟ اللہ دا قرآن آندا ہے جیڑا بندہ فوت ہو جاوے ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین۔ تے اگوں لوکی آکھ لگ پیندے نے او جی میرا تے پیو سی، میری تے مجبوری سی، میرا تے محلے والا میری تے مجبوری سی، میرا تے برادری والا
میری تے مجبوری سی۔ اللہ مجبوری نو پہلا ذکر کیتا ہے۔ اللہ فرماتا ہے وَلَوْ كَانَ أُولِي قُرْبَى، مشرک ہوئے پاوے تیرا سکا پیو ہی کیوں نہ ہوئے، او دا بھی جنازہ پڑھن دی اجازت سکا، کیونکہ انہیں اللہ دی توحید دے نال بغاوت کیتی ہے۔ سکا پتر ہی کیوں نہ ہوئے، او دا بھی جنازہ پڑھن دی اجازت کوئی نہیں۔ سکا چاچا تے ماما ہی کیوں نہ ہوئے، مشرک ہوئے او دا جنازہ پڑھن دی اجازت کوئی نہیں۔ نکلے ابراہیم علیہ السلام گھروں تے پچھو ویندا پیا آزر۔ ایک اور گل ہے شاید ذہن اچ نہ رہے، لوگ نا ایک طبقہ ہی ہو جائے ساڈے اندر جیڑا ایک گل آندا ہے کہ حضرت ابراہیم دے پیو دا نا آزر نہیں سی بلکہ کی سی تارخ سی، آزر نہیں سی۔ یاد رکھو قرآن دا اصول ہے، قرآن معنی کردا ہے ہمیشہ لفظی معنی مراد لیا جاندہ ہے، اس جگہ دے اتے مجازی معنی مراد ہوندہ ہے جتھے لفظی معنی کرنا مشکل ہوئے۔ اس لئے یہ عربی گرامر دا ایک اصول ہے۔ اس لئے حضرت ابراہیم علیہ السلام دا بار بار تذکرہ جیتے پیو دا آیا نا یا آباتی یا آباتی، اے عربی دے اندر چاچے دے واسطے کی لفظ استعمال ہوندہ ہے؟ عم دا یا عم، یعنی عم دا مطلب ہوندہ ہے چاچا۔ کدھر بھی قرآن نے یا عم نہیں آکھیا بلکہ جتھے بھی حضرت ابراہیم نے گل کیتے تھے کیا کیا یا آباتی یا آباتی۔ یہ تو نا قوم بچن دی کوشش کر دیئے تے دلیل جدھلے دیتی جاوے نا لوگ بیان کر دیں حضرت ابراہیم دے واقعات وہ بھی بیان کر دیں جڑے ایک گل آندے کہ حضرت ابراہیم دے پیو دا نا آزر نہیں سی، وہ وچوں بچن دی راہ لب دین کی جدو اسیا کیے نا کہ ابو طالب کلمہ نہیں سی پڑھیا تو وہ کافر سی۔ ہون آندے نے دلیل تے آ گئی ہے نا کول تے ابراہیم نبی سی تے نبی ہو کہ او دا پیو کی سی؟ کافر سی۔ تے جے حضرت علی دے پیو نو اسی کافر آکھیے ابو طالب نو، او بچان واسطے کم وچوں انہاں نے ڈنڈی ماری انہاں کہا جی نہیں جی نہیں، حضرت ابراہیم دا پیو آزر نہیں سی بلکہ کون سی؟ یہ تے چاچا سی، یہ تے پیو ہے ہی نہیں سی۔ حالا حقیقت دے اندر قرآن سانو دس دا پیا ہے آزر حضرت ابراہیم دا کی سی؟ باپ سی، والد سی، سکا۔ اس لئے قرآن نے بار بار کہا یا آباتی یا آباتی یا آباتی یا آباتی، حضرت ابراہیم نے کہا، اور پھر ایک جگہ تھا کہ ابھی ہی، اللہ کیا ابھی ہی کیا اپنے پیو دے واسطے اے یا آباتی تے ابھی ہی دے سیگے اے ہی دس دینے کہ حضرت ابراہیم دا سکا پیو سی۔ جڑے لے نکلے ادھر ادھر ویکھیا کہ قوم ہے اگے برادری ہے مخالف ہے، انہوں پتہ تے کوئی نہیں کہ انہوں پیو نے کرو کٹ دیتا ہے، لیکن نکلیا ہولی ہولی پتہ لگ گیا کہ ہن قوم بھی کھلوتی ہے، اے حضرت آذر صاحب بھی کھلوتے نے پیو سکا، سارے نو کھلار کے نا آکھ لگا گال سنو میری پیو نے مینو دیتا کرو کڈ، کس وجہ تو میں کیتا مسئلہ بیان تے اے دے پیو دے کولوں میں پوچھیا اپنے پیو دے کولوں کیا تو کی کرنا پیا ہے؟ اس مینو جواب نہیں دیتا بلکہ نے مینو کی کیتا ہے؟ گھروں کٹ دیتا ہے۔ جس ویلے نے مینو گھروں کڈیا ہن تسی دسو مینو اج جنہاں دی تساں عبادت تے پوجا کردے ہو نا، ما هذه التماثيل التي انتم لها عاكفون، جنہاں دے کول جا کے تسی اگے بیٹھ کے حال دعائیاں کرتے پے ہوندے ہو، انہاں دی حقیقت تے اصلیت کی ہے؟ ایک کون نے تے کیڑی اہلیت تے حامل نے؟ کیوں انہاں دے اگے جا کے تسی سورو پکار کردے ہو؟ اگو حضرت ابراہیم خلیل اللہ نے فرمایا حل یسمعونکم اذ تدعون او ینفعونکم او یضرون۔ صدقے جائیے ربا تیرے قرآن دے ایک دونی دونی تے دو دونی چار کر کے مسئلہ سمجھا دیتا ہے، کوئی وٹ سنٹ وچ رہ نہیں دیتی۔ فرمایا حل یسمعونکم اذ تدعون او ینفعونکم او یضرون۔ اور جدو تسی انہوں پکار دے ہو حل یسمعونکم، آیا اے تواڈی گل نو سن سکدے نے؟ سبحان اللہ۔ حل یسمعونکم، آیا تواڈی گل نو اے سن سکدے نے؟
اگو فرمایا اذ تدعون جدو تسا انہاں نو پکار دیو او ینفعونکم یا تہاڈا کوئی نفع دے سکدے نے او یضرون یا تہاڈا کوئی نقصان کر سکدے نے نہ تے نفع دے مالک نہ اے نقصان دے مالک حضرت ابراہیم خلیل اللہ نے اللہ دی توحید بیان کر دیا شرک تو ڈکا لان لگیا سب نالوں پہلا مسئلہ سما بیان کیتا ہے آج کل بڑیا مولویاں نو مروڑ چڑھدا ہے اندروں بھی تے باہروں بھی وچ والے نو بھی تے باہر والے نو بھی او جی ایک ہی ہو گیا انج دی گل نہیں کرنی چاہیے جدے نال اختلاف پیدا ہو جائے نہیں جی نہیں سلام علیکم لینے قبرستان جا کے تے اوتے سن دے ہوندے نے نہیں نہیں اج بھی اگر تسا شرک نو ختم کرنا ہے سب نالوں پہلے تانوں یہ گل آکھنی پائے گی جیڑا مر جائے او دنیا والیاں دا کلام سلام سن سکدا کوئی نہیں کیوں نہیں سن سکدا رب دا قرآن سانو دسدا پیا ہے حضرت ابراہیم علیہ السلام نے پہلا سوال کیتا او یارو کرنا تے بڑی دور دی گل ہے انہاں دے کول منگنا تے بڑی دور دی گل ہے انہاں دی حاجت روائی کرنا تے بڑی دور دی گل ہے اے تہاڈی مشکل کشائی کرن اے تے بڑی دور دی گل ہے پہلو سانو اس گل دا جواب دیو حل یسمعونکم اوے آیا تہاڈی گل سن دے وی نے کہ نہیں سن دے اگلی گل بعد دے اندروں اے تانوں نفع دے دین کہ نہیں اے تانوں نقصان دے سکدے نے کہ کوئی نہیں اگوں قوم ساری کھلوتی ہے تے کی پئی آندی ہے انج کر کے ایک دوجے نوں ویکھن لگے تے آکھن لگے گل سن ابراہیم اس گل دا سانوں پتہ نہیں اے سن دے یا نہیں سن دے اس گل دا سانوں پتہ نہیں اے دفع نقصان دے مالک ہیں یا نہیں ہیں اس گل دا سانوں کوئی پتہ کوئی نہیں لیکن اساں انہاں نوں پوجنے کیوں دلیل سنو اسی انہاں نوں پوجنے کیوں انہاں دی حال دعائیاں کیوں دینے وجدنا آباءنا آج بھی یہی بیماری ہے آج بھی یہی بیماری ہے اور کیا کہ لگے وجدنا آباءنا ساڈا پیو دادا انج کردا سی ساڈا پیو دادا انج کردا سی لہذا اسی بھی انج کرنے ہیں حضرت ابراہیم علیہ السلام پتہ کی اگوا کیا سبحان اللہ اف لکم ولما تعبدون حضرت ابراہیم علیہ السلام اگو جواب دیتا ہے جڑے ویلے انہوں نے آکھیا ساڈا پیو دادا انجے کردا ہوندا سی اسی بھی اس لئی انجے کرنے آ وجدنا آباءنا کذالک یفعلون حضرت ابراہیم نے اے نہیں ویکھیا کہ اے انہاں دے پیو دادے نے تے انہاں دے اوتے کو سخت فتوی پیا لگدا ہے نہیں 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 او ابراہیم تیرے صدقے جائیے تو توحید بیان کرن دا ڈھنگ دسیا رب قرآن بنا کے محمد عربی تے نازل کیتا صلی اللہ علیہ وسلم تے کیویں کر کے فرمایا گل سنو اے جڑے تے اے گلاں دیو کہ اسا پیو دادے نوں انجے ویکھیا ہے تے سن لو کنا دی کھڑکیاں کھول کے دل وی کھولو اپنے سینہ وی کھولو اپنا کان وی کھولو اپنے تے توجہ نال میری گل سنو فتوی لاندا پیا ابراہیم انتم و آباؤکم فی ضلال مبین اکا سبحان اللہ نہ کہا جائے ایک کلا غلام اللہ سبحان اللہ آخ لے گا تو انہوں سبحان اللہ دی لوڑ ہی کوئی نہیں منہ میٹ کے بیٹھے رہو جو ویکھو ٹائم کہڑا لے مقدہ تے نماز پڑھی وہ اللہ دے بندے وہ قرآن سنے آکھنا چاہیے سبحان اللہ آکھنا چاہیے کہ نہیں آکھنا چاہیے آکھو ایک باری تروڑو چھاکا لا کیا کو سبحان اللہ ایتھے بہ کے بولنا بھی ایڈا سوکھا کام نہیں میں سمجھنا اوتھے بہ کے بولنا تو سوکھا کام نہیں خدا دا واسطہ جی تسی آکھیا کرو سبحان اللہ آکھو ایک باری سارے سبحان اللہ یہ میری تعریف نہیں بلکہ کس دی تعریف ہے اللہ دی تے تانوں آکھنا چاہیے کہ نہیں آکھنا چاہیے آکھیا کرو پھر یار قرآن ساڈا یہ مزاج نہیں کہ کان تے ہاتھ تار لے تے ڈورے بائیے ٹپے سنائے نہیں یا رب دا قرآن سنائی دے تے یا مصطفیٰ دا فرماز تے اے سن کے ٹھنڈ پینی چاہیے سینے کے نہیں پینی چاہیے جنہاں نو پئی ہے آکھو سبحان اللہ انجی آکھی رکھیا جو آکھ لگے وجدنا آباءنا کذالک یفعلون ابراہیم نے اگو فتوی لایا تے کی آکھ لگے انتم و آباؤکم فی ضلال مبین تساوی تے تواڈے وڈے وی تساوی تے تواڈے وڈے وی ضلال مبین
کھلم کھلی گمراہی دے اندر ہو، وڈے کافر ہو، تسی گمراہ ہو، کیونکہ اللہ دی وحدانیت نو جڑا چھڈ جاوے او بندہ ایماندار ہو سکدا، او بندہ صراط مستقیم تے ہو سکدا، او بندہ عزت احترام دے لائق ہو سکدا نہیں۔ اس لئی حضرت ابراہیم نے قوم نو پوچھیا حل یسمعونکم، اے تواڈی سن دین کہ نہیں سن دے؟ اج پاکستان دے اندر بھی یہ مسئلہ پھیل گیا ہے، ادھیاں دن جی سن دین، ادھیاں دن نہیں سن دے۔ میں انا چھڈ ادھیاں اودیاں نو، آ رب دے قرآن دے کولوں پوچھئے، جڑی گل رب دا قرآن آکھے سرے تسلیم خم کر کے انہوں من جا۔ انج نہ ویکھ کے ایک پاسے مولوی ہے، انج نہ ویکھ کے ایک پاسے شیخ الحدیث ہے، اے نہ ویکھ کے ایک پاسے جتھا تے جماعت ہے، اے نہ ویکھ کے ایک پاسے پوری برادری ہے۔ نہیں نہیں، ابراہیم دے وانگو تنے تنہا تمہیں آکھیا کر، رب دا قرآن اے آندا ہے انکا لا تسمع الموتا، میرے پیغمبر تساں وی مردیاں نو سنا سکدے؟ انکا لا تسمع الموتا۔ تے دوجے مقام تے اللہ دا قرآن آندا ہے ما انت بمسمع من فی القبور، او میرا پیغمبر جڑے قبراں دے اندر ٹر جان تساں وی انہاں نو سنا سکدے؟ تیسرے مقام تے اللہ دا قرآن ہے لا یسمعوا دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم ویوم القیامت یکفرون بشرککم ولا ینبئوک بمثل خبیر۔ ان تدعوہم جنہاں نو تسی پکار دیو لا یسمعوا، لا آکھو سارے لا یسمعو، لا او تواڈی پکار نو سن دے، او تواڈی پکار نو سن دے۔ اے کون پہ آندا ہے؟ اللہ دا قرآن، اللہ دا قرآن۔ اگے چلو ایک اور مقام دے ہوتے اللہ کریم نے فرمایا اج کئی آندے جی جائیے قبرستان، اسی پھر السلام علیکم یا اہل القبور کیوں آنے ہیں جی؟ پھر آ مسئلہ کیویں جی؟ پھر آ مسئلہ کیویں جی؟ سارے مسئلے روایتاں حکایتاں کتاباں غلط ہو سکتی ہیں، رب دا قرآن غلط ہو سکتا؟ اللہ کریم نے کی فرمایا؟ اللہ نے فرمایا الم نجعل الارض کفاتا۔ آج دے جمعے مسئلہ سما حل کرنا ہے، رہ 10 منٹ انشاءاللہ آج دے جمعے مسئلہ سما حل کرنا ہے۔ فرمایا الم نجعل الارض کفاتا، میں اللہ نے زمین دیاں 2 سائڈاں بنائیاں، اتے والا حصہ احیاء تے تھلے والا حصہ امواتا، اتے والا حصہ بنایا ہے زندیاں لئی تے تھلے والا حصہ بنایا ہے مردیاں لئی۔ اتے کسے زندے مردے نو رکھن دی اجازت نہیں تے تھلے کسے جیوندے نو رہن دی۔ گل سنو دیانتداری نال دسو، ایک بندہ فوت ہو جاوے شریعت دا مسئلہ کی ہے کہ انہوں جتنی جلدی ہوندہ ہے دفنا دیتا جائے، اور آندے سار لوگ پہنچے رہے نوا لیا کفنا لیا، جنازہ کنے وجے فوت ہوندے سار لوگ پہلا سوال کی ہوندہ ہے یار جنازے دا کی ٹائم ہے، جنازہ کنے وجے؟ پھر سیانہ کو بندہ اتو تقید لاندہ پہ ہوندہ ہے یار گل سنو نا میری، انہوں لیٹ نہ کریا جے، جتنی جلدی ہوئے اتنی جلدی دفن کر دیو۔ شریعت دا مسئلہ بھی یہی ہے کہ جتنی جلدی ہو سکے، کیوں؟ شریعت دس دی پئی ہے کہ اتے کسے بردے نو رکھن دی اجازت نہیں۔ اور ایک بندہ وہ فوت نہیں ہویا، انہوں سکتہ ہو گیا ہے، یعنی کہ قوم میں چلا گیا ہے، او دے پتر یا او دے لواحقین جیوندے نو جا کے دفن کر آؤن، جیوندے نو جا کے دفن کر آؤن۔ شریعت نو چھڑو، تواڈے پاکستان دا قانون ہے وے او دے اتے 302 قتل دا کیس ہوندہ ہے، جیوندے بندے نو دفنا دیو 302 قتل دا کیس ہے۔ ایک کیوں ہے کہ تھلے کسے جیوندے نو رہن دی اجازت نہیں۔ اگر تھلے بھی جیوندے ہون اتے بھی جیوندے ہون، جی ساڑی سن دینے پائے قبرستان جایا کرو تے تامت بن کے نہ جایا کرو، ستھر پا کے جایا کرو تاکہ مردہ ویندہ ہے تھلے ہو کہ کیڑی شے آئی ہے، لہذا انہوں کئی آدھے نے جی سیرہ نے پاسے جا کے نہ کھلویا کرو، پیرہ نے پاسے جا کے کھلویا کرو، مردے نو تھون مروڑ نہیں پہنی ہے اینج کر کے۔ یہ شریعت خدا دی کے مذاق ہے، وہ اللہ دا واسطہ جے، تھلے کسے مردے نو تھلے کسے جیوندے نو رہن دی اجازت نہیں۔ اگر اتے بھی جیوندے ہون، زمین دے اتے بھی جیوندے ہون،
تھلے بھی جیوندے ہوندے مردے کیڑے پاسے گئے دسو صاحب مردے کیڑے پاسے گئے جی نہیں جی وہ سلام سنتے ہیں قیام سنتے ہیں یہ ہوتا ہے وہ ہوتا ہے کوئی مرن تو بعد نہ سلام سنتا ہے نہ دعا سنتا ہے نہ پکار سنتا ہے نہیں رب دا قرآن آندا ہے فرمایا الم نجعل الارض کفاتا احیاء و امواتا میں اللہ نے زمین دیا دو سائڈاں بنائیاں اتے والا حصہ بنایا ہے زندیاں دے واسطے تے تھلے والا حصہ بنایا ہے مردیاں دے واسطے ایک اور مقام تے اللہ دا قرآن آندا ہے من اضل ممن يدعو من دون اللہ من لا يستجیب له الى یوم القیامہ وهم عن دعائهم غافلون اللہ کریم فرماندا ہے او دے نالوں وڈا گمراہ کون ہو سکدا ہے جیڑا کسے بندے دے قبر دے اوتے جا کے اللہ تو علاوہ پکارنا شروع کرے تے پکار دیا ایک دن دو دن ہفتہ دو ہفتہ سال دو سال نہیں الہ یوم القیامہ حتیٰ کہ قیامت آ جاوے اللہ نے انہوں دے پکارے دا پتا یہ کون پہ آندا ہے 26 سفارہ ہے پہلا صفحہ ہے گھر جا کے ترجمہ ویکھے ہے من اضل ممن يدعو او دے نال وڈا گمراہ کون ہو سکتا ہے جڑا اے گل آکھے من اضل ممن يدعو من دون اللہ من لا يستجیب له الى یوم القیامہ انہاں نوں پکاردا رہے قیامت تک او دی گل دا جواب اللہ دا کیوں نہیں دے سکتے وہ کیوں نہیں دے سکتے وَهُمْ عَنْ دُعَائِهِمْ غَافِلُونَ وہ تہاڈیاں دعاواں دے کولوں کی نے غافل نے بے خبر نے اگے چلو قیامت والا دن ہوئے گا جیڑا نو پوجیا جاندا ہے نا جنہاں نو پوجیا جاندا ہے سارے وڈیرے بزرگ سلطان بہو بہاولاک زکریا یہ جنہیں پوجیندے پے نے اج سارے نو اللہ نبیاں نو ولیاں نو غوثاں نو کتباں نو عبداللہ نو ایک پاسے کھڑاڑے گا دوجے پاسے جڑے پوجدے رہی نا چمو چٹو پالٹی جے قبر ویکھی تے او دے تے ڈگ پیا یا چنڈی ویکھی تے او دے تے ڈگ پیا مندر ویکھیا تے او دے تے ڈگ پیا جیڑی شے لبھی او دے تے ڈگ پیا رب آکھے میں بھی تیرا علاج ٹھیک کیتا ہے کلے رب دے بوے نو چھڈیا ہی تینو در دے اوتے نہ پناوا تے مینوں خدا نہ آکھی ایک رب دا بوا چھڈ کے سانو کسے ہور پاسے جانا نہیں چاہیدا جیڑے در دے پجاری نے وہ ایک پاسے ہون گے تے اللہ آکھے گا تسی انہاں نو آ کے آئے سو تسی انہاں نو آ کے آئے سو کہ سانو پیچھو پوچھتے رہا جے ساڈے ناں دیاں نظراں دیندے رہا جے ساڈیاں قبراں دے اوتے آ کے چڑھاوے چڑھاندے رہا جے ساڈیاں قبراں دے اوتے آ کے چادراں چڑھاندے رہا جے ساڈیاں قبراں دے اوتے آ کے دیوے بالدے رہا جے او سانو 11ویں تے 12ویں ساڈے ناں دیاں پکاندے رہا جے کنڈے ساتے 40 ساڈے ناں دے پکاندے رہا جے یا سانو آ کے ناد علی اج جویں مشہور ہے او جی ناد علی کیتا جی فلانی تھاں دے اوتے کیتا او تسی انہاں نو آ کے آئے ہو ملنگا والی قوم وی اوتے ہوئے گی تھڑنگا والی لفنگا والی ساریاں قوماں کھلوتیاں ہون گیاں ایک پاسے اللہ دے برگزیدہ بندے ہون گے رب پوچھے گا تسی انہاں نو آ کے اگوں جواب سنو رب دا قرآن بیان کردا ہے ایک گل رب دے قرآن تو باہر ہوئے اج کی ہے مسئلہ بیان ہوندا ہے سندے نے دلیل کی ہے چونکہ چنانچہ اگرچہ بگرچہ روایتاں حکایتاں ساڈے بزرگاں انج آکھیا فلانی کتاب دے انج اندر انج لکھیا ہے فلانی جگہ دے اوتے پے کہ اینے مولویاں سائن کر دیتے انج ہو گیا تے انج ہو گیا چھڈ ساری انج نو آ رب دا قرآن کہندا ہے کفا باللہ شہیدا بیننا و بینکم سبحان اکا نہ کیا سبحان اللہ آکو سبحان اللہ کیا کہ کفا باللہ شہیدا بیننا و بینکم اللہ تو گواہ کافی ہے انہاں دے درمیان تے ساڈے درمیان کفا باللہ شہیدا بیننا و بینکم ان کننا عن عبادتکم لغافلین اے جڑا بھی ساڈی قبر تے آندا رہیا جو بھی کردا رہیا سانو انہاں دے کماں دا پتہ اللہ تو گواہ ہو جا اللہ نو گواہ بنا کے نیک انبیاء کرام آکھن گے تے اس ویلے پتہ لگے گا عقیدہ اوہی ٹھیک ہے جڑا اشاعت التوحید ہے کہ قبراں چ مردے سن دے تے قبراں تو باہر سن لیندے نے قبراں تو باہر بھی مردے نہیں مردہ جتھے بھی ہوئے وہ سندا نہیں ہوندا یہ گل یاد رکھو اگر کوئی اشکال ہوئے الحمدللہ میں حل کرنے واسطے تیار ہاں
پھر اس تو اتے بحث جاندی ہے جی بخصوص ہاں جی اے انبیاء دا طبقہ اے شہداء دا طبقہ پھر مثال قرآن دے وچوں دیتی جاندی ہے آیت پڑھ کے او جی قرآن چو آیت پڑھ دینا کیڑی یا ایھا الذین آمنوا لا تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات بل احیاء ولکن لا تشعرون سمجھو آیت پڑھی جاندی ہے کہ اللہ پہ آندا ہے یا ایھا الذین آمنوا اے ایمان والیو لا تقولوا لمن یقتل جیڑا میرے رستے تے ماریا جائے جیڑا میرے رستے تے رب پہلا آپ کی پیاندا جیڑا میرے رستے تے ماریا جائے لمن یقتل فی سبیل اللہ جیڑا میرے رستے تے اپنی جان دے دوے جیڑا میرے رستے تے ماریا جائے لمن یقتل فی سبیل اللہ بل احیاء انہوں تسا مردہ نہیں آکھنا بلکہ وہ کی ہے اگو اللہ کیا کہ لیکن لا تشعرون انہاں دی حیات دا تانوں شعور نہیں ایک جگہ تے یہ گل کی تھی دوسری جگہ تے اتنے قرآن بیان کردا ہے لا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ جڑے اللہ دے رستے دے اتنے مارے جان نا آکھنا تے دور دی گل ہے انہاں نوں مردہ گمان وی نہیں کرنا اگو اللہ کی فرمایا عند ربہم یرزقون فرمایا بل احیاء او کی نے زندہ نے عند ربہم یرزقون انہاں نوں اپنے رب دے ہاں رزق ملدا پیا ہے کدے ہاں عند ربہم اپنے رب دے کول انہاں نوں رزق ملدا پیا ہے ہن ایمانداری نال دسو رب دا کول کیڑا ہے نہیں یقین آتا تے آؤ قرآن دی آیت پڑھیے حضرت آسیہ نو جڑے ویلے مارنا شروع کیتا اندہ دا معنی سمجھان لگا تو غور کرنا ہے اندہ دا مطلب کی ہے حضرت آسیہ نو جڑے ویلے فرعون مروانا شروع کیتا نا جڑے ویلے ایمان لے آئی بی بی آسیہ تے مار دے رہے جڑے ویلے ہوش آئی نا تے ان خطرہ لائق ہویا کہ میں زندہ نہیں رہ سکتی تے اتا منہ کر کے پتہ کیا دیئے رب ابن لی اندہ کا بیتن رب ابن لی اندہ کا بیتن فل جنہ اللہ جنت دے اندر اپنے کول میرا محل بنا دے میرا بیتن میرا مکان بنا دے ایمانداری نال دسو آسیہ دی قبر بننی سی کہ نہیں سی بننی سی یا آسیہ دا جو اس وقت دے اندر گھر ہے سی یا نہیں سی ہے لیکن او کی پہ آندی ہے اندہ کا بیتن اللہ میں نو اپنے کول مکان بنا اگو دسیا کہ اللہ دا کول کیڑا ہے اللہ دے کول مکان کیویں بن رہا ہے فرمایا اندہ کا بیتن فل جنہ فل انبیاء کرام زندہ شہداء زندہ انبیاء بطریق اولا زندہ صلحاء زندہ لیکن کتھے زندہ بولو کتھے زندہ اللہ دے کول اس دنیا دے اندر زندہ نہیں اگر اس دنیا دے اندر زندہ من پھر تیرے ہوتے بڑے سارے کیس آندے نے معاذ اللہ اگر اللہ دے پیارے پیغمبر زندہ موجود نے پیغمبر دی زندگی دے اندر اللہ دے پاک پیغمبر دے مصلی دے اتے کسے بندے نو کھلون دی اجازت نہیں ہاں جتنی دیر تک اللہ دے پاک پیغمبر اجازت نہ دے دین آج اوتھے کھلو کے نمازاں آج اوتھے کھلو کے تراویاں آج اوتھے کھلو کے تلاوتاں کس نظریے دے نال کرنا ہے اگر اللہ دے پیارے پیغمبر زندہ موجود ہوں پیغمبر دی موجودگی دے اندر آواز نو اچا کرن دی اجازت نہیں اگر روضہ رسول دے اندر پیارے پیغمبر زندہ موجود نے پھر اوتھے جا کے کھلو کے نمازاں پڑھنیاں تے اچھی آواز دے نال قراتاں کرنیاں اللہ دے پاک پیغمبر دی آواز دے نال آواز اچا کرنی تے رب دا قرآن آندا ہے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون جڑا پیغمبر دی موجودگی دے اندر اپنی آواز نو اچا کرے اللہ فرماندا میں او دے سارے عملاں نو کی کراں گا ختم کر کے رکھ دیاں گا برباد کر دیاں گا اوتھے پھر دا مطلب ہے جنہیں نمازاں پڑھ دے معاذ اللہ ثم معاذ اللہ تیرے نظریے دے مطابق سارے دے عمل برباد نے کیوں پھر من کہ پیغمبر کریم اپنے روضہ اطہر دے اندر زندہ نہیں کدے زندہ نے کتھے زندہ نے اللہ دے کول زندہ نے اسی مننے ہاں لیکن ایتھے نہ من اوتھے من اور قرآن اتنے کو مقامات دے اتے اس مسئلے نو حل کیتا ہے انی قومیں اکھاں دے اتے پردہ پہ گیا ہے یہ رب دا قرآن پڑھو تے کھتی کھرا کیا کھنا
وہ جی اکابرین نے یوں آکھیا جی میں نہ آکھیا حضرت ابراہیم علیہ السلام نے نہیں اگو آکھیا کہ وجدنا آباءنا اسا اپنے پیو دادے نو انجے ویکھیا ہے کذالک یفعلون لہذا اسی بھی انجے کرنے ہاں۔ یاد رکھو جیڑا مر جائے عقیدہ پکا کرو اپنا قرآن و سنت دے مطابق، جیڑا مر جائے جدے اتے موت آ جائے جنوں دفنا دیتا جائے جنوں کفنا دیتا جائے جدا جنازہ پڑھا دیتا جائے جنوں قبر دے اندر اتار دیتا جائے اور پھر ایڈا کمزور ہوندہ ہے جس وقت وہ دیتے موت آندی ہے اس وقت او دا وجود اے دے اتو کپڑے لان دے اندر تواڈا محتاج، پھٹے دے اتے لٹان دے اندر تواڈا محتاج، غسل کران دے اندر تواڈا محتاج، کفن پنان دے اندر تواڈا محتاج، چار پائی دے اتے رکھن دے اندر تواڈا محتاج، ڈک دے اندر روح پان دے اندر تواڈا محتاج، انگوٹھے بنن دے اندر تواڈا محتاج، بند بنن دے اندر تواڈا محتاج۔ ہن اینو آپے ٹور کے لگا جائے قبرستان اینو نوا دیتا ہے دعا دیتا ہے، نہیں، چار بندے چک کے قبرستان دے اندر لے کے جاندے نے پئے، اوتھے قبرستان دے اندر لجان دے اندر تواڈا محتاج اوتھے جا کے رکھ دیتا، جنازہ پڑھیا جاندا، دعاواں منگن دے اندر تواڈا محتاج۔ ہن قبر دے اندر اینو پانا ہے، اوتھوں اٹھایا جاندا ہے منجی تو اٹھان دے اندر تواڈا محتاج، جس وقت قبر دے اندر رکھیا جا رہا ہے تواڈا محتاج، اتے پڑیاں رکھیاں گئیاں، سلیٹاں رکھیاں گئیاں، لکڑاں رکھیاں گئیاں، اس دے اندر تواڈا محتاج، اتے مٹی پائی گئی، اس تک تواڈا محتاج۔ ہن اے تواڈا حاجت روا بن گیا، سارے کماں دے اندر تواڈا محتاج ہے، جس وقت پور دیتا ہے نا ہن اے تواڈا معبود بن گیا ہے، ہن تواڈا الہ بن گیا ہے، ہن تواڈیاں سنن لگ پیا ہے، ہن انہوں پتہ لگن لگ پیا ہے۔ اگر پتہ لگدا ہوندا نا خدا دی قسم جڑے لے تسی بنڈے او دے تے پھٹے تے پا کے نوال لگدے ہو نا، اگر انہوں تھوڑی جی ہوش ہوئے نا یا سندا ہوئے یا انہوں پتہ لگدا ہوئے او ضرور ہے کہ بندے دے پتروں کتھے ہاتھ مار دے ہو کیوں جی شریعت نو مذاق سمجھیا تسا کہ سارا کچھ کری بھی آپ جاندے ہو مردیاں دے نال، پھر کل نو مسئلہ اے سمجھا شروع کر دینا کہ اے سن دے ہوندے نے۔ یاد رکھو جیڑا جدے اتے موت آ جائے، موت کس نو آکھیا جاندا ہے؟ انقطاع الروح عن الجسد، انفکاک الروح عن الجسد، جسم دے نالوں روح دا جدا ہو جانا، اے دا نام کی ہے موت ہے۔ جتنی دیر تک روح بندے دے اندر رہے اتنی دیر تک بندے دے اتے موت نہیں آندی۔ انقطاع الروح عن الجسد، انفکاک الروح عن الجسد، اے دا نام موت ہے۔ تے جڑے ویلے موت آ جاوے روح بندے دی نکل جاوے، قیامت تو پہلے روح لوٹ کے بندے دے جسم دے اندر آ سکتی نہیں۔ اے کون آندا ہے؟ اللہ دا قرآن آندا ہے اللہ یتوفی الانفس حین موتها والتی لم تمت فی منامها فیمسک التی قضا علیہا الموت ویرسل الاخرى الی اجل مسمى۔ اللہ بیان کردا ہے دو موتاں، ایک موت بیان کردا ہے جنوں نیند آکھیا جاندا ہے، اے موت صغری ہے، تے جیڑی موت حقیقت دے اندر روح نکل جاوے اس موت نو کیا کہیا جاندا ہے؟ موت کبریٰ، او موت حقیقت والی موت۔ اچھا چھڈو یار مدے نو چھڈو، ایک تہاڈا لگدا لالا کول ستا ہوئے او جیوندا ہوندا کہ مردہ ہوندا ہے؟ جیڑا ستا ہوئے او کی ہوندا ہے؟ جیوندا ہوندا ہے۔ ایمانداری دے نال دسیا جے مسجد خانہ خدا دے اندر بیٹھ کے اللہ نو حاضر ناظر جان کے ستے پائے بندے دے کول بیٹھ کے گپ شپ لاؤ ہولی انہاں نال نہیں کہ انہوں جاگ آ جائے یا انہوں ہلاؤ، آرام نال بیٹھ کے وہ گل بات کرو، انہوں پتہ لگتا پہ ہوندا کی گل بات پہ کرنے، وہ آندا یار میں تے نہیں سنی، میں تے ستا تھا۔ ستے پہ بندے نو پتہ نہیں لگتا، کول بیٹھ کے پیسے لے دے لو تے انہوں پتہ، حتیٰ کہ ستے پہ ڈنگر کھول کے لے جو انہوں پتہ، ستے پہ بندے نو پتہ نہیں لگتا تے موئے نو لگ جاندا ہے نا۔ کیڑی کمال والی گل ہے، جیڑا ستا ہوئے جدی روح وچ ہوئے پاسے پرتدا ہوئے کراڑے ماردا ہوئے اس نو تے پتہ نہیں لگدا، تے جدی روح نکل جاوے جیڑا مر جاوے جیڑا تہاڈا محتاج ہو جاوے اس نو پتہ لگن لگ پیندا ہے۔ سمجھ لو کہ اس مسئلے دا حقیقت دے نال تعلق اے چونکہ چنا کے روایتاں حکایتاں تے ہے نے، لیکن رب دا قرآن سانو یہی دسدا ہے جیڑی گل حضرت ابراہیم نے پوچھی نا اپنی قوم دے کولو، هل يسمعونكم اذ تدعون او ينفعونكم او يضرون
اج بھی شرک دی نفی کرن لگیا سب نالوں پہلے نفی کرنی پیندی ہے، اے سندے نہیں، جب سنن دی نفی ہو گئی تے پھر اے کچھ کر سکدے نہیں، اے کوئی بندہ نہیں آکھے گا، اے اگا پہنچا نہیں سکدے کوئی بندہ نہیں آکھے گا، اے آ کم کر سکدے نے کوئی بندہ نہیں آکھے گا، کیونکہ جدو بندہ سن ہی نہیں سکدا وہ سفارش کیویں کر سکدا ہے، جڑا سن ہی نہیں سکدا وہ کم کیویں کر سکدا ہے۔ اللہ دا قرآن مسئلہ بیان کردا ہے، انک لا تسمع الموتى ولا تسمع الصم الدعاء اذا ولوا مدبرین۔ اللہ تواڈے لئی مثال پیا دیندا ہے، اوے لوگو مردے انجے نہیں سندے جویں ایک بندہ کنا تو ڈورا ہووے۔ لا تسمع الموتى اگے فرمایا ولا تسمع الصم الدعاء، او قرآن دے اندر آندا سمن بکمن، سمن دا مطلب کی ہے بہرا جیڑا ہووے، فرمایا جیڑا بہرا بندہ کاند دے کے تانوں جاندا پیا ہووے او دا منہ پرلے پاسے ہووے، مثال سمجھو او دا منہ پرلے پاسے ہووے تے میں انہوں پیا واجہ مارا او گل سنی تے تساں مینوں کی آکھنا مولوی صاحب کی ہے بولا ہے، یہ سندا نہیں، جنی دیر تک انہوں ہاتھ لا کے کسی نہیں نہ آکھنا پیچھا منہ کر، اونی دیر تک انہوں پتہ نہیں لا ڈورا بندہ نہیں سندا۔ اللہ مثال پہ دیندا ہے اسی طریقے نال نہیں سندا جویں مردہ نہیں سندا۔ ہن جیڑا بندہ کہ نا پہلا اینوں ویکھ بولے وال، اور ایک بندے نو پتہ ہوئے کہ اے بندہ بولا ہے، چلو ایک تے باہروں آیا ہوئے انہوں نہیں پتہ کہ وہ انہوں گل بات کرے تو کول کھلون والا نو دس دے کہ یار یہ بولا ہے انہوں گل نہ کر۔ ایک جواندرو بولا ہوئے ایک محلے دے اندر ازلا تو رہندا پیا ہوئے، اسے محلے والا بندہ انہوں کھلو کے گلاں باتاں واجہ مارن لگ پوے، انہوں تسی کی آکھو گے؟ بولو کی آکھو؟ اے دا اتلا میٹر جیڑا نا گھوم گیا ہے، اینوں پتہ نہیں لگدا پہ، اینوں نہیں پتہ کہ یہ بولا ہے، اینوں نہیں پتہ کہ کی ہے بولا، اس بولے دے نال اج کھلو کے گلاں پیا کردا، یہ تے ساری عمر دا بولا ہے، یہ بھی ساری عمر دا ایتھے رہن والا، پتہ نہیں یہ دماغ نو کی ہویا ہے۔ جیڑا بندہ بولے نال گل بات کرے تساں انہوں آندے ہو کہ یہ دماغ چل گیا ہے، تے جیڑا مردیاں دا کھلو کے کرے ہاں گلا ہے نا حقیقت مبنی۔ خدا دی قسم ہے اگر قرآن بیان نہ کرے اللہ جاندا سانو کوئی شوق نہیں کرن دا، لیکن جدو رب دے قرآن بیان کیتیاں نے سانو رب دا قرآن بیان کرنا مجبوری ہے، اگر نہیں بیان کران گے کل قیامت والے دن رب سانو پوچھے گا ساری قوم دا منہ ایک پاسے ہو گیا، تساں وی ابراہیم دے انگو کھلو کے آکھنا سی حل یسمعونکم اذ تدعون او ینفعونکم او یضرون۔ او جڑا مر جاوے وہ سندا نہیں، وہ جاندا نہیں، وہ ویندا نہیں، یہ بالکل انج ہی ہے۔ مثال دیا کرو اگر کوئی بندہ تانوں آکھے او یار میں تے قبرستان وڈیو لنਘ کے آیا محلے محمد پوریوں تے میں آ کے کی ویکھیا ہے اوئے ہوئے ہوئے مردے باہر نکل کے تے تاش پہ کھیڈن، تسی ہس پائے ہو کیوں؟ یہ گل ہسن والی ہے، یہ گل تعجب والی ہے، یہ گل ہسن والی ہے۔ اگر کوئی بندہ آکھے او یار میں ویکھیا ایک مردہ نکلیا انہیں اٹھ کے کک ماری تے موٹر سائیکل لے کے ٹور پیا، یہ کام ہو سکتا ہے؟ او یار خدا دے بندے ہو جویں یہ کام نہیں ہو سکتا، جویں مردے اٹھ کے تاش نہیں کھیڈ دے، جویں مردے اٹھ کے موٹر سائیکل نہیں چلاندے، جویں مردے اٹھ کے گپ شپ نہیں لاندے، اسی طریقے نال مردے سن بھی نہیں سکتے۔ جڑا فوت ہو جاوے اللہ دا قرآن آندا ہے انک لا تسمع الموتى، اور پھر ایک جگہ دے اللہ دے قرآن نے 4 مثالاں دے کے مسئلہ سمجھایا، فرمایا میری گل سنو، اللہ دا قرآن بیان کردا ہے، اللہ کریم نے فرمایا ویکھن والا تے بینا برابر نہیں ہوندے، دھوپ تے سایہ برابر نہیں ہوندے، اللہ کریم نے فرمایا اندھیرا تے روشنی برابر نہیں ہوندے، اسی طریقے نال فرمایا ما یستوی الاحیاء والاموات، مردہ تے جیوندا بھی برابر نہیں ہوندے، مردہ جیوندا سندا ہے مردہ سندا نہیں، جیوندا کھاندا ہے مردہ کھاندا نہیں، جیوندا ویندا ہے مردہ ویندا نہیں، جیڑا جیوندا ہوندا ساہ لیندا ہے مردہ ساہ نہیں لیندا، جیوندے نو ہر گل دا پتہ ہوندا ہے مردے نو کسے گل دا پتہ نہیں ہوندا۔ اگر کسے ایک گل دے اندر بھی جیوندے تے مردے نو رلا کے پیش کرے تو قرآن دا منکر ہے، کیوں؟ قرآن آندا پیا ما یستوی الاعمی والبصیر، او جویں ویکھن والا تے انا برابر نہیں ہو سکدے، ولا الظلمات ولا نور،
جویں چانن تے اندھیرا برابر نہیں ہو سکتے، ولا ظل ولا الحرور جویں دھوپ تے چھاں برابر نہیں ہو سکتے، اسی طریقے نال ما یستوی الاحیاء ولا الاموات، انجے مردہ تے جیوندا بھی برابر ہو سکتے، مردہ تے جیوندا بھی برابر ہو سکتے نہیں۔ یہ مسئلہ پکا انشاءاللہ العزیز اگلا جمعہ حضرت ابراہیم علیہ السلام جڑے لے نکل کے قوم نو خطاب کیتا نا تے اگو قوم والے آکھیا ہے ہن جانا کیڑے پاسے، اللہ دے پیغمبر فرمایا فَإِنَّهُمْ عَدُوٌّ لِّي، میں تہاڈا دشمن تے اگو دشمنی ہے میری تہاڈے نال۔ اگلی تقریر جڑی قرآن بیان کی حضرت ابراہیم علیہ السلام دی انشاءاللہ العزیز اگلے جمعے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔